جلیبی کڈھ۔ تے اک گل نوٹس نئیں کیتی؟ گوگے نے اوہ پائے آ سر تے کہ وال نہ ڈگن۔ تے وچارے وال پہلاں ای نئیں۔ گوگا ایٹم آ پوری۔ ست شری اکال جی۔ کی حال چال ساریاں دا؟ امید کردے تسیں سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ تے سواگت کردے آں تہاڈا اک وار فیر ساڈے چینل تے۔ تے اج اسیں لے کے آئے آں فیر گوگے دی ویڈیو۔ اس وچ گوگا جلیبیاں بنان والا بنیا اے تے ویڈیو the title a New Jalebi Shop, stand up comedy, Saleem Albela and Goga Pasruri. سو جیہڑے دوست پہلی واری آئے نیں، چینل سبسکرائب ضرور کر لین، لائک، شیئر تے کمنٹ کر کے دسیا کرو ویڈیو کداں لگ رہیاں نیں۔ سو جیہڑے دوست کمنٹاں چ پیار دکھاندے نیں، ساڈا حوصلہ ودھاؤندے نیں، بہت بہت شکریہ اوہناں واسطے جی۔ تے لو وی دوستو، شروع کردے آں اج دی ویڈیو، باقی گل بات کراں گے بعد چ۔ ویڈیو اینڈ تک ضرور دیکھیا کرو دوستو۔ آ جاؤ چلدے آں ویڈیو ول۔ استاد جی، ہن پک تے لین دو لال اوہنوں ہن میں۔ تیز کر لو استاد جی، کی ہو گیا؟ استاد جی، بہہ جاؤ تسیں۔ جیہڑا ماڑا موٹا مینوں کم آؤندا، جدوں تسیں دسدے او نا، میں فمبل ہو جانا۔ بہہ جاؤ ذرا، میں کڈھ ای رہیا نا۔ ٹھیک اے۔ فمبل ہو جاندا کہندا۔ گوگے دی انگریزی ویکھ کڈی تیز۔ گوگا انگریزی وی ماردا، جے دیسی بندا، پورا دیسی بن جاندا نا گوگے۔ پورا۔ سارا ای پتا اے اوہنوں۔ گوگا پڑھیا لکھیا جینٹل مین آ۔ آؤ بھائی، جلیبیاں کڈھ رہے او؟ انھے او بھائی، ہور کمیٹی کڈھن ڈئے آں۔ لگدا صبح دے ای ستے او تسیں۔ صبح دے ستے بھائی، گرمی ہیگی آ، تہانوں پتا وا وی ایہناں دناں دے وچ سیکا ساڈے زیادہ لگدا وا، کم ساڈا زیادہ وا۔ بھائی، کنی دیر ہو گئی جلیبیاں کڈھدیاں؟ بھائی، میں بچپن چ ایس دکان تے کم کردا واں۔ تے تینوں ہجے تیکر سدھیاں نئیں کڈھنیاں آئیاں؟ ہیں؟ آہ سڑ جانیاں بھائی، کڈھ لو۔ ہر ڈیزائن دی جلیبی تہاڈے کول۔ یار، ایہہ کیہڑا میں لان چ جلیبیاں لائیاں وا وی تینوں میں کیٹی چ دکھا داں یا میں تبیرے چ دکھا داں جلیبیاں۔ اچھا جی۔ ڈیزائن ہوندا وا اک تاں۔ تے کی بھا دیندے او؟ جلیبیاں دی دکان اے، کیہڑا توں آؤٹ فٹر تے آیا وی تینوں ڈیزائن دکھاواں۔ نئیں، کی بھا کی آ؟ بھا بھاجی، ایہہ 300 روپے کلو آ۔ بھاجی، جلیبیاں مینوں چاہیدیاں زیادہ۔ زیادہ بھائی تسیں ویاہ شادی the function پھڑ لیندے او؟ بھاجی، ویاہ شادی تے ہر جگہ اسیں۔ ایہناں نے کہیا 300 روپے کلو، ہے نا؟ تے تہانوں یاد اے آپاں دلی 100 روپے دی اک جلیبی کھادی۔ 100 روپے، ایہدا مطلب فیر دلی زیادہ مہنگی آ، اوتھے سستی اے جلیبی فیر اوتھے تاں۔ 100 روپے دی اک جلیبی کھادی سی اسیں۔ فنکشن ساڈا اٹینڈ کردے آ۔ ایدھر میرے نال وی گل کر لو، کی ہویا؟ او یار، میں ہن جلیبیاں تے کڈھ لاں۔ ہاں جی، دسو۔ یقین کرو، جلیبیاں کڈھ کڈھ کے تہاڈا مونہہ وی چمٹے ورگا ہو گیا۔ چلو، میں ایدھر آ سکدا میں؟ آ جاؤ، ایتھے کیہڑا مثلاً تاں اگے بیریئر لگا وا، اتوں دی آ جا۔ چلو، میں آ رہیا۔ بھاجی، بھاجی، میں بڑا سن کے آیا تہاڈا۔ یار، سن کے ای آؤنا وا، توں کیہڑا بولا واں؟ ہاں جی۔ نئیں، نئیں، دسو۔ مینوں پتا وی اچھے حلوائی نیں، اچھی جلیبی کڈھ۔ تے اک گل نوٹس نئیں کیتی؟ گوگے نے اوہ پائے آ سر تے کہ وال نہ ڈگن۔ تے وچارے وال پہلاں ای نئیں۔ گوگا ایٹم آ پوری۔ ایداں نا اوہ دکان the role ہونا آ کہ جیہنے وی جلیبیاں کڈھنیاں، بے شک اوہدے دو وال نیں سر تے، اوہنوں وی پاؤنا ای پینا۔ نئیں یار، ایں نہ کریا کرو، ٹھیک اے نا؟ ہاں جی بھائی، ایتھے سارے جمال کالونی چ سانوں 30 سال ہو گئے آ جلیبی کڈھدے نوں، اک دن نئیں الاما آیا کسے دا۔ تے آہ چھڈ دے، کی لڑائی ہو پئی تیری؟ ایہنوں تے چھڈ دے۔ اوہ بڑی یار، آہ چاہنی آ، مڑ کے جم جاندی آ ویرے۔ اچھا جی۔ بھاجی، کدی ایداں ہویا تسیں جلیبیاں کڈھن ڈئے تے پچھوں تہانوں کوئی گالاں کڈھن ڈیا، انج ہویا؟ آہو ہویا، میرا استاد کڈھ دیندا جدوں میں غلط کڈھاں، اوہ پچھوں گالاں کڈھ دیندا۔ اچھا، اچھا، جدوں توں استاد کہندا وی صحیح کڈھ۔ آہو، تہانوں پتا فیر استاداں دا چنڈیا بندہ فیر مار نئیں کھاندا کتے۔ بالکل، بالکل، استاداں دا کم ہونا۔ اچھا بھاجی، مینوں نا 2 من جلیبی چاہیدی اے۔ 2 من۔ لینٹر پاؤنا؟ اوہ شادی آ بھائی دی۔ دس یار، 2 من جلیبیاں۔ اوتھے مہمان آ رہے بہت زیادہ۔ اچھا جی۔ تے اسیں نا مہماناں نوں نا ناشتے چ چاہ تے جلیبی دئی دی اے۔ اچھا، چاہ تے جلیبی۔ ہاں، تسیں اوہ گانا سنیا جلیبی بائی؟ نئیں جی، میں نئیں سندا گانے۔ تے بولا ایں توں، کیوں نئیں سندا؟ آہ کاہدے لئی پایا بھائی؟ یار، ایس واسطے پایا وی اودھر گھیو چ وال نہ ڈگ پئے۔ او بھائی، تیرے تے خورے کدوں دے ڈگ پئے آ۔ توں اعلان کرا، پتا نئیں کتھے ڈیگ بیٹھا، ایہدے چ کی ڈگنا؟ ایتھے تے ہے ای کچھ نئیں بھاجی۔ ایہہ نئیں، سوری، سوری۔ ایتھے کی ڈگنا؟ اوئے، احتیاط چنگی ہوندی آ بھائی، ایتھے مڑ کے۔ آواز گھٹ کر لو بھاجی۔ یار، میں کیہڑا عطاء اللہ لایا، کیہدی آواز گھٹ کر؟ ایہہ آ چلھے دی بھائی۔ گھٹ کر تی، ہن کم نہ کریے۔ دیکھو، جلیبی ساڈے کلچر ہیگا اے، پنجاب دا۔ ہاں جی، ہاں جی، ایہہ کلچر۔ ایہہ تے میلیاں مولیاں چ وی کڈھدے رہے جلیبیاں۔ ظاہری بات آ، میلے ہن تے جدوں دا کرونا آیا، میلے ختم ہو گئے سی، اسیں بڑے سٹال لاؤندے سی۔ مادھو لال حسین دے میلے چ بڑی جلیبی، قتلامہ وی کڈھ لیندے او؟ قتلامہ، جلیبی، مٹھے، سارا کجھ ای اسیں بنائی دے آ۔ سارا کجھ کڈھ لینا؟ ہاں جی۔ پیو دے پیسے وی کڈھ لینا؟ نہیں، میں ویسے گل یار، مطلب دی بھائی گل کری دی ہوندی آ، کم the time اے، گاہکی تے بھائی، کنے کو تہاڈی جلیبی لگدی روز؟ ساڈی لگ جاندی کوئی 10-15 کلو میدا لگ جاندا روز دا۔ ماشاءاللہ۔ تے نال دوجیاں جلیبیاں وی رکھ لے مچھر مارن والیاں۔ بھائی، آہ تہاڈے استاد نیں؟ ہاں جی، میں بچپن چ ای بھائی اس دکان تے آ گیا سی۔ بھائی، بچپن چ کوئی جلیبیاں والی دکان چ سٹ گیا ایہنوں؟ اوہ سٹ نہیں گیا، شاگرد کرا کے گیا میرا بھائی ایہناں کولوں۔ تے تسیں 5 کلو جلیبیاں دتیاں ہونیاں، شاگرد ہو گیا۔ نہیں نہیں، میں ایتھوں کھادیاں سی۔ اچھا۔ فیر شاگرد ہویا۔ جلیبیاں کھا کھا کے جوان ہویا۔ بس جی، کم۔ بھاجی، کدی انج ہویا تسیں جلیبیاں کڈھن ڈئے تے تہانوں چکر آ گیا؟ یار، میں کیہڑا ٹاور تے کھلو کے جلیبیاں کڈھدا، یا میں K2 تے کھلو کے جلیبیاں کڈھدا، یا میں ایفل ٹاور تے کھلو کے کڈھدا جلیبی؟ جیہڑے میں تھلے نہیں ویکھدا وی لے جی میں ڈگ نہ پواں گے، چکر کاہدے آؤنے؟ چلو بھائی، اسیں نا شادی ہیگی آ اپنا 25 تریک دی، بھائی دی۔ اچھا جی۔ تے اوتھے تسیں شادی آ 25 تریک، یاد رکھیو۔ ٹھیک ہے جی۔ لکھیو کہ تسیں لکھ لو کہ یاد چلو لکھ۔ بک ہو گیا ساڈا، گل کرو۔ ہاں جی، اگے گل کرو۔ مہندی والے دن نا ساڈیاں 2 من جلیبیاں کڈھنیاں تسیں۔ 2 من جلیبیاں؟ ہاں جی۔ اچھا جی، ہور کوئی شے نہیں پکاؤنی جیہڑی 2 من جلیبیاں ای کڈھا لینی اے؟ اوئے، اوہ گورنمنٹ نے پابندی لائی نا، ون ڈش چل رہی آ۔ اسیں جلیبیاں دے نال چاہ تے نال بوتل دے دیاں گے۔ اچھا جی، 2 من جلیبیاں تے 10 کلو انسولین کر داں فیر تہانوں؟ انسولین؟ سارے پروہنیاں نوں شوگر نہیں ہونی؟ اوہ نہیں، ساڈے مٹھا بڑے شوق نال کھائی دا۔ یار، میرا ماما تے میلے چ شرط لا کے 5 کلو جلیبیاں کھا جاندا سی۔ مر وی گیا نا۔ نہیں، اوہ پہلے سوغات ای ایہہ ہوندی سی۔ اوہ اینا مٹھا بھائی سانوں کی آ، ساڈے کول 3 من دا کہے گا، اسیں آرڈر پورا کر لینا۔ گھیو صحیح لاؤندے او نا؟ گھیو اسیں اک نمبر لاؤنے آں گھیو۔ تے گلا تے نہیں بیٹھے گا؟ اوہ گلا کاہدا نا بہہ جانا وا، توں آپ کھلوتا وا، گلا بہہ وی جاؤ فیر کی اے؟ نہیں، جلیبیاں دا گھیو اچھا نہ لگے، فیر گلا بہہ جاندا۔ نہیں، تینوں نال اک کھنگھ دا سیرپ وی دے داں گے۔ اچھا، 2 کلو، 2 من کڈھنیاں مہندی والے دن۔ 2 من مہندی والے دن۔ اوہ کوئی نویں ڈیزائن چ کڈھنیاں، ایہہ نہیں سانوں چاہیدیاں۔ او یار، توں نویں ڈیزائن چ کیہڑا مثلاً؟ انگلش چ کڈھ لینا جلیبیاں۔ یار، انگلش چ کون کڈھاؤندا جلیبیاں؟ او یار، انج نہیں لکھ لیندا، A B D؟ توں کو شیکسپیئر کول کڈھاؤنیاں وا وی توں انگلش چ کڈھدا تینوں میں؟ یا ٹام کروز نے دکان پائی اے، انگلش چ کڈھدا تینوں؟ جداں مرضی، گوگے نوں انگلش دی کنی نالج اے نا۔ نالج، پر پروناؤنس نہیں صحیح کرنا ہیگا، ٹام کروز۔ پر پتا تینوں ہیگا۔ پتا تے ہیگا ای اے۔ گل اوہ آ، نالج تے کنی اوہنوں۔ توں آہ پھڑ نا، جیہدے نال کڈھدا میں تینوں دسنا۔ ایہہ پھڑ، پھڑ تے سہی۔ ہاں جی۔ ایہہ میری بانہہ تے لکھ، دل جلے۔ دل جلے۔ آ میں چمٹا گرم اے تے تیرے میں لک چ لکھنا، دل جلے۔ توں مڑ کے سارے محلے چ کہندا پھرنا میں لک۔ البا۔ البا کی؟ نہیں۔ البیلا۔ فیر کہنا البیلا جلے۔ نہیں یار، ایہہ تے کوئی نہیں، میں آرڈر ایڈا لے کے آیا۔ اچھا، 2 من اودن تے 2 من ویاہ والے دن۔ جلیبی بنا کے نا وچ ناں لکھنا اے، اک لکھنا چاچا تیفا، پینسل پھڑ تے ناں لکھاواں۔ چاچا تیفا، ماسی خورشیدہ۔ یار، تیرا دماغ خراب آ، توں جلیبیاں والی دکان تے آیا کہ پرنٹنگ پریس تے آیا؟ نہیں، جلیبی دا ناں لکھیا جاندا یار۔ کیہڑا ناں لکھیا جاندا؟ اوتھے گول چکر ہوندا وا۔ ناں تینوں میں کیہڑا لکھدا؟ ہن 500 تیرا جی ہووے، میں تے ساری رات میں ناں لکھن چ ای رہ گیا۔ نہیں، ایہہ آرٹ اے لکھن، تینوں کرنا چاہیدا۔ کیہڑا آرٹ آ، ایڈا فن، ایڈا توں۔ تے 2 من جلیبیاں ساڈیاں نا، نہیں، ویاہ والے دن 3 من لگنیاں۔ یار، ایڈے کنے کیہڑے پروہنے تسیں سد لئے جیہڑے جلیبیاں دے شوقین آ؟ سارا میلہ ای گھر بلا لیا تسیں۔ اوہ نہیں، شادی تے ہوندا وا، فیر نال جان لگیاں وی 2-2 کلو دے دئی دیاں تے 4 کو من لگ جانیاں ولیمے والے دن۔ ہور کوئی شے پانی وی نہیں پیون دینا اوہناں نوں، جلیبیاں ای کھواؤنیاں؟ نہیں نہیں، پانی پونی پین، لیکن جلیبیاں جیہڑیاں نا، ایہہ ضروری آ۔ تے ساڈے نا اوتھے تینوں سوٹ وی دین گے پنج چار۔ او یار، کوئی جی مر گیا جیہڑا میں مرے دا سوٹ لینا؟ مرے دا نہیں، نویں، اوہ شگن ہوندا اے۔ ٹھیک اے بھائی، تسیں آرڈر لکھ لو فیر۔ پرچی پرچی ہیگی یا بانہہ تے لکھنا؟ کتھے لکھنا تسیں؟ یار، توں بانہہ تے بڑا لکھاؤنا وا، قلم نہ کر داں تیری بانہہ نوں۔ قلم، بانہہ نوں ڈائری بنایا توں۔ ٹیٹو وی بنا ای لینا ہن جلیبیاں، ایداں ای ٹیٹو بندا۔ تھوڑی چیک، تسیں آہ چیک کر کے دیکھو۔ ہاں۔ ایہہ سمجھو کہ تہانوں سیمپل ای دتا وا۔ نہیں، اچھیاں وا، لیکن خستہ بناؤنیاں، خستہ، اور تن چار کلر چ ہون۔ للاری والی دکان تے چل جا، اوہدے کول کڈھا لئیں فیر تن چار کلر۔ اوہ نہیں، وچ رنگ ای پاؤنا یار۔ یار، اسیں بینک تے جلیبیاں بھیج دئیے، چار کلراں چ کڈھ دیو۔ دو کلر ہوندے آ ایہدے۔ اور اوتھے آؤنا وا، بڑے بڑے کلاکاراں نے وی آؤنا اوتھے۔ ہے نا، جلیبیاں دو کلر دیاں ہوندیاں۔ ہور میں تے اک آہی ویکھی، اک ای۔ دو کلر ہوندے، اک لائٹ تے اک گوڑھا جیہا، دو کلر ہو جاندے آ۔ ہریاں وی جلیبیاں ہوندیاں، کیونکہ ہرا فوڈ کلر ہوندا اے۔ آہ تے پر جلیبیاں تھوڑی ہریاں چنگیاں لگنیاں۔ نہیں، شاید اوہ ہون نا۔ نہیں۔ لے کے آ رہے نا فیر۔ جیہڑا اک پرانا کلچر آ گیا۔ اوہ ریکارڈ چلدا ہوندا سی سپیکر دے اتے۔ تنے دن جلیبیاں چلنیاں۔ مائی موہنو دے گانے چلنے، عارف لوہار، عالم لوہار دے، یا باہلی جٹی دے گانے چلنے اوتھے۔ 3 دن جلیبیاں چلنیاں۔ ہاں جی۔ جنی جلیبی چلنی اے نا، کسے نے غصے نال گولی وی چلاؤنی تہاڈے۔ نہیں یار، کجھ نہیں، ساڈے ہوندا وا۔ اللہ جانے یار، توں وکھرا ای کلچر لے کے تریا۔ اور ساڈے اک رواج ہیگا وا کہ توں غصہ نہیں کرنا۔ یار میں سارے لوکاں نے نا جلیبی والے ہتھ تیرے نال پونجھنے آ۔ ایہہ کیہڑا؟ میں فیر ہیٹھے اتوں دی تن چار سوٹ پا کے آواں؟ نہیں نہیں، اوہ تے اسیں دینے تہانوں، ترن لگیاں دین گے۔ کوئی نواں ای رواج لگیا تہاڈا۔ 5-5 کلو دینی آ تے جلیبی گرم رہوے، ٹھنڈی کسے نوں نہیں دینی۔ نال اک اک اوون وی۔ ویلا بہانے نال جلیبیاں کھائی جاندا۔ ایہہ تہانوں فیر کیسا کم اے، کیسا گاہک اے یار۔ تینوں پروہنا آ کے کہوے جلیبیاں کڈھ، توں کڈھ دئیں؟ ہیں؟ جو میرا ماما، چاچا، تایا جیہڑا آوے، ہاں، ہاں۔ اوہ کہوے جلیبیاں کڈھ۔ ناں کی تہاڈا؟ میرا ناں گوگا پسروری۔ آ تینوں کہوے گوگے جلیبیاں کڈھ تے توں کڈھ دئیں؟ اپنی تیری جاب آ۔ او یار، تیرا دماغ خراب آ بھا، وی اک پھل وی جلیبی دا کڈھنا وا، ہاں۔ تے میں تازہ کڈھ کے دواں اوہنوں۔ بالکل دینا، ڈیوٹی آ تیری۔ او ڈیوٹی کاہدی؟ مینوں کم تے لاؤن لگا گھر؟ او یار، 3 دن تے ویاہ چلنا نا، 3 دن توں اوتھے ای رہنا، گھر وی نہیں آؤنا۔ پچھے کہہ داں کہ مر گیا تہاڈے ولوں میں۔ تے جدوں اینے پیسے توں لے کے جانے، بچے تیرے خوش نہیں ہون گے؟ او کنے کو پیسے دے دینے آ توں؟ یار، تہاڈے ایہہ ہوندا وے، جدوں کہندے کاروبار ای ہے نہیں پاکستان چ، جے تینوں کاروبار ملیا، توں کہہ وی میں جانا ای نہیں۔ او یار، جانا نہیں گا، پچھے دکانداری وی آ، استاد یوسف آ، ہاں۔ مڑ کے ایہدا نہیں میرے توں بغیر سردا۔ نہیں تے استاد یوسف کی گل، ایتھے رہوے، توں میرے نال چل، اپنا پھڑ جیہڑا جیہڑا اوزار چاہیدا، گھیو ہر چیز تینوں اسیں دواں گے۔ اچھا۔ گڑ والیاں جلیبیاں کڈھ لینا؟ او یار، گڑ والی۔ اوہ تے کہندا، استاد کہندا کڈھ ہن۔ اوہ کڈھ تے دینی آ، ذرا اوکھا پیندا وا، اوہدی چاہنی بنانی بھائی بڑی اوکھی آ۔ ایہدے تے کھنڈ تے جلدی نال کھر جاندی اے۔ اچھا۔ تے اوہ پت جیہڑی آ۔ شوگر فری وی مل جان گیاں۔ اوہ شوگر فری وی کہندا وا یار۔ فری جلیبی۔ آہو، ڈائٹ وی ہوندی آ وا۔ آ تے توں اوتھے نال بیٹھا شوگر چیک کری جی، جیہنوں ہووے اوہنوں ٹکیاں دے دتیاں۔ جلیبیاں والیاں دے نال میں اک ڈسپنسر وی لے کے جاواں نا۔ یار پچھ لینا نا، پچھ لینا تے فرض اے بھائی، تہانوں شوگر تے نہیں، میں پھکیاں کڈھ دینا۔ یار تسیں فنکشن نا گنگا رام رکھ لو، اوتھوں نال ای شوگر چیک کرائی، ایدھر جلیبیاں کھائی جان۔ یار ویکھ لا، چڑھدے پنجاب چ پرانیاں فلماں، اگلے کی جلیبیاں کڈھ رہے، پرانا کلچر زندہ رکھیا۔ توں وی میرے نال چل اوتھے، اسیں ایداں ای کرنا۔ کیہڑا کلچر لے کے تریا، تنے دن جلیبیاں دین ڈیا توں پراہنیاں نوں، ہیں؟ اوہ گھر آ کہہ کے آؤن وی اسیں چلے آں شوگر کراؤن۔ نہیں یار، ویاہ شادی چ ہو جاندا وا، اور اتوں تینوں پیسے وی بڑے ہونے آ۔ اوہ اتوں پیسے، نچنا میں اوتھے جا کے؟ اتوں پیسے۔ میں اپنا کم کرنا، مینوں کاہدے اتوں پیسے ہو جانے؟ خوش ہو کے دے دینے، سہرے گانے والے دے ناں توں خوش ہو کے تینوں دین گے۔ میں نہیں لیندا، موت دے کھوہ تے کڈھنیاں جلیبیاں۔ یار، شگن ہوندا وا، ایہدے چ کیہڑا؟ حلوائی دا ہوندا نہیں استاد جی؟ اوہ شگن۔ پہلے دور چ، تسیں تے پرانے بندے آ، پہلے شگن نہیں سی ہوندا؟ حلوائی نوں گانا وی پاؤندے، پیسے وی دیندے، سارا کجھ کردے سی۔ کیوں بھائی، اپنا یوسف صاحب، اس طرح ای پچھ لو استاد نوں۔ استاد جی، تہاڈے زمانے چ وی ہوندا ہوئے گا اس طرح؟ ہاں۔ جی، بعد چ آیا 10۔ دی نشانی دے جا انگلی دا چھلا، چھڈ کے جے جانا جھوٹی دیویں نہ تسلا۔ پیار دی نشانی نچدا وی گوگا نال۔ دے جا۔ واہ، واہ، واہ۔ کمال دی ہے۔ آ جلیبیاں جیہڑیاں اوہدوں کڈھنیاں نا، ہاں جی، ہاں جی۔ صحیح گیڑا دے کے کڈھنیاں۔ او یار، صحیح گیڑا کی، میں دکان دا گیڑا کڈھاں پہلاں، فیر میں محلے دا گیڑا کڈھاں، فیر لاہور دا گیڑا کڈھاں، اودھر قصور ول نکل جاواں، فیر جلیباں کڈھی۔ نہیں، میں کہندا فیر جلیبیاں کڈھاں میں۔ اوئے ہتھ ہوندا، پتا لگے وی کوئی جلیبی کڈھ رہیا۔ اوئے ہتھ کی، ہن میں تینوں لاہ کے پھڑا داں ہتھ؟ یا بھائی میرا ہتھ جلیبیاں کڈھدا ای۔ لو جی بھائی، میں تہانوں ایڈوانس دینا واں، آؤ۔ ویاہ تے تسیں جلیبیاں وی کڈھنیاں تے جیہڑے پیسے آ جی سٹنے نالی چ، جیہڑے ڈگنے اوہ وی توں کڈھنے آ۔ آ جا، آ جا۔ میں جلیبیاں تے کڈھنیاں وا، جے توں پیسے نہ دتے تے میں گالاں وی تینوں کڈھنیاں۔ پہلی ویڈیو آ مینوں لگدا گوگے دی آ جیہڑی پہلی ویڈیو آ جیہدے چ جلیباں کڈھدا نا۔ پہلی واری ویکھیا ایہنوں، سر تے ٹوپی جیہی پائی جیہڑی ایہنے۔ تے کہندا 2 من، کہندا توں میلہ گھرے سد لیا۔ ہاں۔ گوگے نوں کوئی وی گل نا بھاویں نارمل وی آ، ایہنوں پھبدی بڑی، اوداں ای ہاسا آ جاندا۔ نالے جیہڑیاں جلیباں کڈھدا وی، نال نال سانوں سواد وی آندے آ۔ دل کردا جلیباں کھان نوں اے۔ ہاں۔ ویڈیو بہت ودھیا لگی آ، باقی تسیں دسیو کمنٹاں تہانوں ایہہ ویڈیو کداں لگی۔ تے ایہہ ضرور دسیو کہ جلیباں دے کنے رنگ ہوندے نیں۔ ہاں، تے جلیباں کنے روپے کلو چ وکدی آ؟ 100 روپے کلو کہ 300 روپے کلو؟ ہاں۔ تے ٹھیک آ جی، ہاسا مخول ایہہ چلدا رہنا آ۔ کوشش کراں گے ہور ایداں دی ویڈیو لے کے حاضر ہوئیے۔ تے جنہاں نے اینڈ تک ویڈیو دیکھ لئی اے، چینل نوں سبسکرائب کر کے ضرور جایو تے ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ وی کر کے جایو۔ تے ویڈیو اینڈ تک ضرور دیکھیا کرو۔ ٹھیک اے دوستو، فیر ملاں گے اک ہور نویں ویڈیو نال۔ ست سری اکال۔